امن شانتی وی ہو گیا، کیونکہ اسرائیل تے ایران دی جیہڑی جنگ بندی ہے، اوہ وی ہو گئی ہے کہ اسرائیل دے وزیر دفاع اسرائیل کاتز نے اعتراف کیتا ہے کہ اسرائیلی اہلکاراں نے ایرانی سپریم لیڈر آیت اللہ خامنہ ای نوں نشانہ بناؤن دی بہت کوشش کیتی، مگر کوئی عملی موقع نہیں مل سکیا۔ تے ایران تے اسرائیل دی جنگ بندی تے ہو گئی ہے، لیکن کی اس جنگ توں جو نقصان ہویا، اوہ وی کسے دا پورا ہو گیا کہ نہیں؟ ساری دنیا نے دیکھیا کہ ایران نے اسرائیل دے جیہڑا اوہناں نے اپنا ہیش ٹیگ آئرن ڈوم بنایا ہویا سی، آئرن ڈوم سمیت جیہڑیاں ساری ٹیکنالوجی ہے، اوہنوں فیل کرتا۔ ایران دے میزائلاں دے سامنے ایہہ جیہڑا آئرن ڈوم ہے، اوہ سب کچھ فیل ہو گیا اور ایران اسرائیل جنگ دے وچ اک چیز تے واضح ہو گئی ہے کہ اسرائیل جیہڑا نا، اوہ امریکہ دی سپورٹ توں علاوہ ککھ وی نہیں ہے، صفر ہے اوہدے اگے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، میں تہاڈی میزبان شمائلہ نیاز اور تسی دیکھ رہے ہو 360 ڈیجیٹل، لیکن پنجابی، ٹھیک ہے۔ اور جس طرح کہ محکمہ موسمیات نے بڑی تازہ تازہ خبراں دتیاں کہ مون سون جیہڑا نا آغاز ہو چکیا ہویا ہے اور ڈیفینیٹلی پورے لاہور دے وچ ہر طرف جل تھل، ندی نالے اک ہوئے پئے نیں، ٹھیک ہے۔ بڑا خوشگوار موسم ہے اور بلکہ اج دا ولاگ ریکارڈ کرن توں پہلے اسی تھوڑی دیر پہلے جامن وی جیہڑے نیں کھادے نیں اور امن شانتی وی ہو گیا، کیونکہ اسرائیل تے ایران دی جیہڑی جنگ بندی ہے، اوہ وی ہو گئی ہے۔ اسی بارے چ آپاں گل بات کراں گے، تو شروع کرتے ہیں کہ اسرائیل دے وزیر دفاع اسرائیل کاتز نے اعتراف کیتا ہے کہ اسرائیلی اہلکاراں نے ایرانی سپریم لیڈر آیت اللہ خامنہ ای نوں نشانہ بناؤن دی بہت کوشش کیتی، مگر کوئی عملی موقع نہیں مل سکیا۔ اسرائیل اپنی جیہڑا نا اوہ ہار دی وجوہات آپ ہی دسن لگا ہے تے ایران تے اسرائیل دی جنگ بندی تے ہو گئی ہے، لیکن کی اس جنگ توں جو نقصان ہویا، اوہ وی کسے دا پورا ہو گیا کہ نہیں؟ ایہہ جنگ اک سبق وی سکھا گئی ہے کہ سب توں وڈی اگر ذات ہیگی ہے تو اوہ اک ہی ذات ہے، اوہ ہے رب دی ذات۔ انسان جنی وی ترقی کر لے، لیکن اوہدی ترقی کچھ وی نہیں ہے۔ اسرائیل جو کہندا سی نا کہ سانوں صرف رب توں علاوہ کوئی نقصان نہیں پہنچا سکدا، ساری دنیا نے دیکھیا کہ ایران نے اسرائیل دے جیہڑا اوہناں نے اپنا ہیش ٹیگ آئرن ڈوم بنایا ہویا سی، آئرن ڈوم سمیت جیہڑیاں ساری ٹیکنالوجی ہے، اوہنوں فیل کرتا۔ اور جس ٹیکنالوجی دے اتے اوہ بہت فخر کردا سی، ایران نے چند سیکنڈاں دے وچ جیہڑا نا اوہدی ایسی دی تیسی پھیرتی، یعنی تہس نہس کر دتا۔ ایران دے میزائلاں دے سامنے ایہہ جیہڑا آئرن ڈوم ہے، اوہ سب کچھ فیل ہو گیا اور ایران اسرائیل جنگ دے وچ اک چیز تے واضح ہو گئی ہے کہ اسرائیل جیہڑا نا، اوہ امریکہ دی سپورٹ توں علاوہ ککھ وی نہیں ہے، صفر ہے اوہدے اگے۔ اگر امریکہ اسرائیل دی مدد نہ کرے تے شاید اسرائیل چند لوکاں دے جیہڑا نا مشتمل اک گروپ بن کے رہ جاوے اور اوہدی طاقت کسے دے اگے کچھ وی نہیں۔ جی ہاں، جس طرح ایران نے، اک ایسا ملک، اگر ایران دی گل کیتی جاوے تے اوہنے اپنا سارا ملک ہی تقریباً را دے حوالے کیتا ہویا سی۔ چابہار بندرگاہ توں لے کے ملک دے مختلف شہراں دے وچ بھارتی سفارت خانے جیہڑے نیں نا، اوہناں دے نام تے ہمسایاں دے گھراں دے وچ دہشت گردی کرن والے ایون کہ ٹریننگ کردے رہے۔ اس جنگ دے وچ بھارت ایران نوں بالکل تنہا چھڈ کے تے اسرائیل دی گودی وچ جا کے بہہ گیا، ٹھیک ہے۔ تے ایران جیہڑا نا، اوہ اگر اس کرہ ارض تے کسے نے سفارتی حمایت کیتی ہے تے اوہ صرف اک ہی ملک ہے۔ گیس کرو کیہڑا؟ نہیں گیس ہو رہیا؟ پتہ ساریاں نوں ہے، پاکستان۔ پاکستان نے ایہہ ثابت کیتا ہے کہ پاکستان اوہ ملک ہے جیہڑا اپنے مسلم ممالک جیہڑے ہے اوہدے وچ وسن والے بھین بھراواں دے نال کھڑا ہے اور ہمیشہ کھڑا رہندا ہے۔ خیر، گزشتہ 12 روز دی جنگ بندی دے دوران اسرائیلی فوجی جیہڑے نیں نا، اوہناں دے حملیاں دے وچ 610 افراد شہید ہوئے، جنہاں دے وچ 2 ماہ توں وی کم عمر دے بچے سمیت 13 بچے شامل سی۔ اس توں علاوہ 49 خواتین وی جان دی بازی ہار گئیاں۔ جنگ وچ اسرائیل نے 17 ایرانی ایٹمی سائنسداناں نوں وی شہید کیتا۔ اسرائیلی فوج دے حملیاں دے وچ ست ہسپتال، نو ایمبولینسز تے چھ ایمرجنسی جیہڑا نا اوہ رسپانس بیسز اور تے چار کلینک وی تباہ ہوئے نیں۔ ایران دے خلاف جنگ وچ اسرائیل نوں روزانہ دی بنیاد تے 2.75 ارب دا جیہڑا نقصان ہویا، تقریباً 72 کروڑ تے 50 لکھ ڈالر اک دن دا نقصان ہویا۔ لے وی سواد آ گیا وی جنگ کرن دا ہے۔ ہور لؤ پنگے ساڈے نال، ایران نال لؤ پنگے۔ اور جیہڑے شہری نیں، اوہناں دے مالی نقصان دی اگر گل کیتی جاوے تے اوہدے مالی نقصان سمیت اسرائیل نوں تقریباً 50 ارب ڈالر اس جنگ وچ نقصان ہویا۔ ایران نے 550 بیلسٹک میزائلز اور 1000 ڈرون داغے۔ اسرائیل دے 28 شہری ہلاک ہوئے، 3000 زخمی ہوئے، جدکہ 9000 دے زائد افراد بے گھر ہو چکے نیں اور جنہاں دے وچ اوہناں دے گھر کچھ دے مکمل تے کچھ دے جیہڑا نا جزوی طور تے تباہ ہوئے نیں۔ آرمی چیف فیلڈ مارشل عاصم منیر نے آکھیا ہے کہ بھارت جیہڑا نا اوہ خطے دے وچ دہشت گردی دا سبب بندا ہے اور سب توں وڈا دہشت گردی دا سرپرست ہے۔ معرکہ حق دے وچ پاکستان نے کشمیر لائن آف کنٹرول توں لے کے ساحل سمندر تک بھارت دی بلا جواز جارحیت دے خلاف بہترین جواب دتا ہے تے اللہ نے معرکہ حق دے وچ ساڈی مدد وی کیتی ہے، ٹھیک ہے، کیونکہ اسی حق تے ہاں۔ پاکستان آرمی زندہ باد، پاکستان زندہ باد۔ ایہدے نال ہی مینوں دیو اجازت، تہاڈے نال ملاقات ہوئے گی اگلے ولاگ دے وچ۔ اودوں لئی اللہ نگہبان۔